بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو تے مترو، بلوچستان دے قوم پرست رہنما اختر مینگل نے پنجاب دے شہر لاہور وچ اس دیش بارے اپنے اجیہے تحفظات دا اظہار کیتا، جنہاں وچ شکوہ شکایتاں گھٹ تے بغض چوکھا سی۔ میں ہمیشہ قوم پرست سیاستداناں دی عزت کردا ہاں، کیوں جے میں آپ قوم پرست ہاں۔ ہر کسے نوں حق حاصل ہے کہ اوہ اپنی دھرتی تے اپنے لوکاں دے حقاں دی گل کرے، اپنا مقدمہ لڑے تے اپنی دھرتی دے وسائل کھوہن والے دے خلاف سخت زبان وی استعمال کرے۔ پر جتھوں تیکر اختر مینگل یا دوجے بلوچ سرداراں دی گل ہے، ایتھے معاملات بالکل الٹ نیں۔ ایہناں سرداراں نے ہمیشہ وسائل توں محرومی دا رونا رویا ہے۔ ایہناں دا آکھنا ہے کہ پورا پاکستان بلوچستان دے وسائل کھاندا ہے تے اوہدے بدلے اس دھرتی دے لوکاں دی حیاتی نوں بہتر بنان لئی کجھ نہیں کردا۔ میں پہلاں وی بلوچستان دے مسئلے اتے بھرویں گل بات کر چکیا ہاں تے ہن وی ایہہ آکھاں گا کہ جد تیکر ایہہ سرداری نظام موجود ہے، ایتھوں دے سردار لٹ مار کر رہے نیں، ریاست نوں بلیک میل کر کے سارے دے سارے وسائل اتے سب بڑی بیٹھے نیں، اودوں تیکر مسئلے حل نہیں ہون لگے۔ اختر مینگل دا آکھنا سی کہ ہن ریاست تے بلوچستان دا اکٹھیاں چلنا ممکن نہیں رہیا۔ اوہناں ایہہ وی آکھیا کہ جنہاں لوکاں نوں پنجاب وچ بیٹھے لوک دہشت گرد سمجھدے نیں، جنہاں نوں ریاست دشمن سمجھدی ہے، بلوچستان دی مقامی آبادی تے مقامی لوک اوہناں دا سر متھا چمدے نیں۔ اوہ ایہہ وی آکھدے نیں کہ ریاست دی غلط پالیسیاں پاروں حالات اینے وگڑ چکے نیں کہ میں تے دوجے سابق وزیر اعلیٰ اپنے علاقے چوں باہر ہی نہیں نکل سکدے۔ اوہناں دیاں گلاں وچ ریاست نال اجیہیاں شکایتاں دا رنگ سی، جیہڑیاں آپ گواہی دے رہیاں نیں کہ خرابی دی جڑ ریاستی پالیسیاں دے نال نال ایہہ سارے بلوچ سردار آپ وی نیں۔ ہن اسی واری واری اختر مینگل دے گلے شکوے دا جواب دیندے ہاں تے تسی ویکھنا کہ لوک کس طرح ریاست نوں بلیک میل کر کے اک پاسے لٹ مار دا بازار گرم کیتی کھلوتے نیں تے دوجے بنے اپنے لوکاں یا رعایا دا بدترین استحصال کر رہے نیں۔ جناب اختر مینگل صاحب، تسی اپنا لائف سٹائل ویکھو، اپنی اولاد the life style ویکھو تے اپنے قبیلے وچ وسن والے عام بلوچ دی حیاتی دا جائزہ لوو۔ ایہہ مال و دولت کتھوں آ رہی ہے؟ اینے وسائل کتھوں آ رہے نیں؟ جیکر تہاڈا کوئی کاروبار ہے، جیکر تسی کوئی اجیہی صنعت لائی رکھی ہے جیہڑی دن رات پیسہ بنا رہی ہے، تے فیر سرکار، اجیہی کسے صنعت یا کاروبار توں عام بلوچستان دا بندہ کیوں مستفید نہیں ہوندا؟ تسی آکھدے ہو کہ جنہاں لوکاں نوں ریاست دہشت گرد قرار دیندی ہے، بلوچستان دے وسنیک اوہنوں اپنا ہیرو آہندے نیں۔ مینگل صاحب، اوہ ہیرو اس کر کے آہندے نیں کہ اوہناں دے پچھے تہاڈے جیہے چول نیں، جیہڑے دہشت گرداں نوں جواز بنا کے اک پاسے ریاست نوں بلیک میل کردے نیں تے دوجے بنے اجیہا ماحول بناندے نیں جیہدے وچ قوم دے نوجوان اوہ راہ اختیار کردے نیں جیہڑی دشمن ملک دیاں ایجنسیاں ہتھوں ورتے جان دی راہ ہے۔ جیکر ایہہ دہشت گرد مک جان گے، فیر تسی ریاست نوں بلیک میل کیویں کرو گے؟ صاف تے سدھی جیہی گل ہے کہ بلوچستان دی اگ اوہ چھری ہے جیہڑی تسی ریاست دی گردن اتے رکھ کے ایہنوں اپنیاں منگاں منواندے ہو۔ جیکر آتش گرد جڑوں مک جان، تے فیر تہاڈیاں دکاناں تے بند ہو جان گیاں۔ جتھے تیکر دعویٰ ہے کہ ملک نے بلوچستان دے وسائل استعمال کیتے تے ایہدے بدلے کجھ نہیں دتا، تے سرکار، بلوچستان وچوں آؤن والی گیس یا دوجے وسائل جیکر پنجاب نے ورتے تے اوہدے بدلے پورا پورا معاوضہ دتا۔ ایہہ نہیں کہ پنجابیاں سندھیاں نے تہاڈی گیس بغیر بل دتے استعمال کیتی، یا فیر تسی کے پی والیاں نوں گیس سنے دوجے وسائل دتے تے اوہناں ایہدے بدلے چ کجھ نہیں دتا۔ انج نہیں سرکار، تسی تصویر دے دوویں رخ ویکھو۔ جے پنجاب گیس استعمال کردا ہے تے ایہدے بدلے وچ کنک وی دیندا ہے، چاول تے دوجا ان پانی وی پنجاب دے کھاتے چوں لبھدا ہے۔ تسی آپ وزیر اعلیٰ رہے ہو، اپنی وزارت اعلیٰ دے وچکار تساں کنے کالج بنائے نیں؟ ڈاکٹر مالک تے دوجے لوک، جنہاں وچ اکبر بگٹی وی شامل ہے، تسی ہمیشہ بلوچستان اتے راج کیتا۔ تسی بلوچ بھراواں دی محرومی کیوں دور نہیں کر سکے؟ کیوں تہاڈے کول دنیا بھر دے وسائل موجود نیں، پر پر عام بلوچ دا کوئی پرسانِ حال ہی نہیں۔ سرکار، ہن اوہ ویلا لنگھ گیا جد تسیں بلیک میل کر کے اپنے جعلی بیانیے نال ایس ریاست دے خزانے نوں چھوڑدے سی۔ لٹ مار کر کے تے آپے معصوم وی بن جاندے سی۔ ہن دنیا جان چکی اے کہ تہاڈی اصل اصلیت کی اے۔ ہن لوک سوال کردے نیں کہ سرداراں دی اولاداں تے دو دو درجن گڈیاں دے قافلے لے کے ٹرن تے ماڑے بندے دے بال، نہ سکول اوہناں لئی تے نہ اوہناں لئی کوئی علاج گاہ۔ بہت ہو چکی مینگل جی، ہن پنجابیاں وی تہانوں انج ہی جواب دینا اے جیویں تسیں پنجابیاں دے نال بکواس کردے ہو۔ سجنو، بلوچستان دے مسئلے نوں جیویں پیش کیتا گیا اے، انج ہے نہیں۔ درحقیقت پاکستان دیاں دشمن ایجنسیاں نے ایتھوں دے سرداراں تے سرمایہ کاری کیتی، اوہناں نوں استعمال کیتا تے پاکستان نوں کمزور بنان لئی اجیہے دہشت گرد پالے جیہڑے بظاہر آزادی دی جنگ لڑ رہے نیں، پر حقیقتاً اوہناں دا مقصد پاکستان نوں کمزور بنانا تے آخرکار ایہدے وجود نوں مٹا دینا اے۔ میں پہلاں وی کئی واری آکھ چکیا ہاں کہ ساڈی سیاسی اشرافیہ جیہڑی بلوچستان دے حقاں دی آواز بندی اے، اوہنوں کدی ایہہ توفیق ہوئی اے کہ اوہ پنجابیاں دے قتل عام تے منہ کھولے، پنجابی پتراں دے قتل دی مذمت کرے؟ اختر مینگل نوں جیکر پنجابیاں دی تکلیف اے تے کم از کم اوہ مریم نواز ولوں دتی ہوئی امداد دی تاں گل کردے۔ اوہ اعتراف کردے کہ پنجاب نے بلوچستان نوں اپنے وسائل وچوں حصہ دے کے ثابت کیتا اے کہ اسیں بلوچاں دے سکے ہاں۔ ہن جیویں مریم نواز ہوراں نے آکھیا اے کہ بلوچستان وچ دہشت گردی ناسور نوں ختم کرنا پوری ریاست دی ذمہ داری اے، تے مینگل صاحب، تسیں وی بولو، گل کرو کہ ایہہ دہشت گردی بلوچ سرزمین اتے جتھے دوجیاں لئی خطرہ اے، اوتھے بلوچستان دے اپنے پتراں لئی وی موت دا سدا اے۔ معصوم بلوچ نوجواناں نوں ورغلان والے نہ تے بلوچ دھرتی دے مخلص نیں تے نہ ہی اوہناں دا کوئی تعلق بلوچستان دے مخلص سجناں نال اے۔ اوہ ماہ رنگ بلوچ ہووے، مینگل یا کوئی ہور، جیہڑا ریاست دا شکر گزار نہیں ہووے گا، اس دا حقہ پانی بند کرنا ریاست تے واجب اے۔ ایہہ مینگل صاحب جیہڑے عاصمہ جہانگیر کانفرنس وچ اصولاں دے سالے بن رہے سن، ایہناں نوں قومی اسمبلی توں استعفیٰ دتیاں ورھے تے چوکھا ہو چکیا اے۔ ایہدے باوجود سرکاری خزانے چوں تنخواہ لے رہے نیں تے اوہ تمام وسائل وی استعمال کر رہے نیں۔ جناب، ہن لوک اکھ وی رکھدے نیں تے کن وی۔ ہن تسیں اپنی چرب زبانی نال کسے نوں ہنیرے چ نہیں رکھ سکدے، لہٰذا گل کرن توں پہلاں اپنے پچھوکڑ ول ضرور ویکھ لیا کرو۔ ایہہ وی ویکھ لیا کرو کہ جو تسیں کر رہے ہو، لکائی نوں اوہدی کوئی پول نہیں۔ لہٰذا ہن اوہ ویلا نہیں رہیا جس دن تسیں بدمعاشی کرو گے تے نال معصوم بن کے ریاست توں وڈھی وی وصول کرو گے۔ سجنو، اپنے دیس پنجاب دے خلاف بکواس کرن والے ہر دشمن نوں جواب دیو۔ خاص کر پنجابی تحریک دے اوہ آگو جیہڑے گلیں باتیں شیر بندے نیں، اوہناں نوں چاہیدا اے کہ اوہ اجیہے موضوعات تے کھل کے گل کرن۔ ریاست دے خلاف سازشاں وچ شامل ہون والی اس اشرافیہ نوں دلیلاں راہیں جواب دین۔ پنجابی قیادت دی چپ اوہ جرم اے جیہنوں قوم کدی معاف نہیں کرے گی۔ اس دعا نال اجازت دیو کہ رب سچا ساڈے دیس نوں دشمناں دیاں سازشاں توں محفوظ رکھے، دشمناں دا آلہ بنن والے بے غیرتاں توں محفوظ رکھے تے اس دھرتی نوں ہمیشہ اپنی رحمت تے نعمت دی چھاویں رکھے۔ اج لئی اینا ہی۔ کل فیر کسے نویں موضوع نال وچار سانجھے کراں گے۔ اجازت دیو، رب راکھا۔